اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک، آج دی ساری گفتگو، آج دا سارا پیغام اور موضوع ہے کہ اللہ رب العزت دی سرزمین تے 9 ذی الحجہ کو دو اجتماعات ہونن۔ مکہ مکرمہ دے وچ عرفات دے میدان وچ حاجیاں دا اجتماع، اور عراق دی سرزمین مظلوم کربلا دی زرعی تے روز عرفہ 9 ذی الحجہ کو زائرین دا اجتماع۔ اس واسطے مفاتیح الجنان کو جلے پڑھسو شیخ قمی علیہ الرحمہ نے روایات نقل فرمائین، او فرمیندن کہ انہاں دو اجتماعات تے اللہ کیرا او اجتماع ہے جیڑا خوش نصیب ہے، اللہ اندے تے پہلے نظر رحمت فرمیندہ ہے۔ ایک اجتماع ہوندے حاجیاں دا، ایک اجتماع ہوندے زائرین دا، مگر اے نال جملن انہاں زائرین دے اجتماع دے وچ ایسے لوگ موجود نہ ہوئن جنہ تے حاج واجب ہوئے تے لیکن او حاج انہاں نہ کیتا ہویا ہوئے، این شاید خاص خیال رکھنا ہے۔ تو او فرمیندے نے روایات دے وچ ملدے تے اللہ سب تو پہلے حاجیاں دے اجتماع تے نظر رحمت نہیں فرمیندہ، پہلے مظلوم کربلا دے زائرین تے اپنی رحمت نازل کریں دے۔ تو مومنین مومنات، مسلمین مسلمات پریشان نہیں ہونا، سوچن نہیں پائے بجنا، اتعام گالے کی میں رب پہلے حسین مولا دے مہمانہ تے اور زائرین تے رحمت کی میں نازل نہ کرے۔ اگر زہرا دا بچڑا نہ ہوندا، آج یہ حاجیاں دا لباس نہ ہوندا، نہ مینا ہوندا، نہ عرفات ہوندا، اور نہ لوگاں دی یہ پکار ہوندی لبیک اللہم لبیک، یہ تلبیہ اور یہ تمام فریاداں حسین مولا دی قربانیاں دے صدقے ہے۔ اس واسطے اللہ رب العزت اپنی رحمت پہلے مظلوم کربلا دے مہمانہ اور زائرین تے نازل فرمین دے، اور بعد دے وچ اپنے مہمانہ اور اپنے حاجیاں دے اجتماعات تے نظر رحمت فرمین دے۔ والحمدللہ رب العالمین۔